او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھا اپنی آن دا۔ السلام علیکم دوستو، welcome to our YouTube channel Punjabi شوق۔ دوستو، حاضر اج دی اک نویں ویڈیو نال۔ دیکھدے او میرے ہتھ دے وچ تسیں دو پپی۔ تے اج دی ویڈیو جرمن شیفرڈ فیمیل تے بلی بچے دے اپر بناؤنی۔ تے اسیں جرمن شیفرڈ دی سیگی فیمیل دی، تے ایہہ بلی وی نال ای آ گیا، ایہہ وی فار سیل آ۔ تے ایہہ بلیک بچہ جیہڑا تسیں ویڈیو چ دیکھ سکدے او، ٹھیک اے۔ ایہہ بچہ ہیگا جی اپنا اوہدا کنگ شنکر دی دوہتری دا بچہ۔ تے اودھروں بھٹو وان والا ڈبہ کتا جیہڑا ہیگا بلی بچہ، ایہہ وی فار سیل ہیگا، ٹھیک اے دوستو، چیک کر لو۔ 1 مہینہ تے کچھ دن دا ہو گیا جے۔ کوالٹی بچے دی تسیں چیک کر لو، چمڑی دیکھ لو، بچہ بولیا تک نئیں ہیگا۔ پتلی تے لمبی پوچھ، باقی تہانوں چلا پھرا کے وی دکھا دینے آں۔ تے نال ساڈے کول اج 2 مہینے the age دے وچ black mask German shepherd female. بہت زیادہ دوست فرمائش کر رہے، ارسلان بھائی جرمن شیفرڈ، جرمن شیفرڈ۔ تے ایہہ اک چیز لبھی اے جناب، آہ چیک کر لو، تہانوں ٹاپ لائن وی چیک کروا دینے آں۔ ٹینشن ایہہ اے کہ بچہ چھوٹا بلیک اپر چڑھیا آیا وے، ایہہ نہ ہووے کتے ڈگ ای نہ جاوے سیڑھیاں چ واپس۔ تہانوں کھلار کے سٹرائیک کرا کے وی چیک کراؤنے آں، باقی ٹور پھیر کے وی تہانوں ویڈیو دکھاؤنے آں ایہدی۔ ایہہ چیک کر لو، ایہہ جی German shepherd female, dark colour دوستو، فل بلیک ماسک۔ 2 مہینے the age دے وچ، کن کھڑے کرنے ایہنے سٹارٹ کر لئے آ۔ تے ایہہ چیک کر لو دوستو، کن کھڑے نے اپنا چیک کر لئے آ، کھڑے کرنے شروع کر لئے ایہنے۔ بلیک ماسک فیمیل ہیگی آ۔ دن دے ٹائم ویڈیو بنا رہے آں۔ اج ڈیٹ ہیگی آ 3 مئی، 3 مئی دی فریش ویڈیو آ۔ ہیلتھی ایکٹو 2 مہینے the female check کر لو دوستو، ڈارک کلراں دے وچ۔ بریڈنگ واسطے، شوق واسطے اک اچھی فیمیل رہے گی۔ ہیڈ سائز کتی دا بہت پیارا وا۔ تے باقی گل رہ گئی ایہدے ماں پیو پلے، تسیں ویڈیو چ ایہدے ماں باپ وی چیک کرو۔ ایہہ پیرنٹس ایہدے تسیں دیکھ لو کس کوالٹی دے، کس کیلیبر دے نیں۔ ماں دے نال وی ایہدی ویڈیو ہیگی آ۔ ایہہ آپاں لاہوروں منگوائی آ فیمیل۔ تے بلیک ماسک فیمیل ہیگی آ، تھوڑی جیہی اتھے بنھ کے تہانوں چیک کرا دینا وا۔ ایہدا ٹاپ لائن جیہڑا بینڈ شینڈ تہانوں واضح ہو جائے گا دوستو۔ تے باقی ایہہ بلی بچہ وی جیہڑا ہیگا وی فار سیل آ۔ تینوں کیہنے کیہا سی اتے آ، اپر دیکھ کنی گرمی آ۔ ایہہ 1 مہینہ تے کچھ دن دا ہو گیا جی بلی بچہ وی فار سیل آ تے ایہہ وی فار سیل ہیگے دونوں۔ جس دوست نے لینا ہووے رابطہ کرے، کارگو ہو جان گے، جتھے کہن گے پہنچا دیاں گے۔ 3 تریک دی صبح دی فریش ویڈیو ہیگی اے دوستو۔ ایہہ بلی بچہ وی فار سیل آ تے نال اپنا جیہڑی ہیگی اپنے کول جرمن شیفرڈ فیمیل نظر آ رہی اے جی، اگے آ کے دکھاؤ ذرا۔ تے ایہہ فیمیل وی دوستو فار سیل آ۔ ہن ایہناں نوں لسی پائی اے دوسریاں نوں، تے دیکھدے آں جی جا کے لسی پیندی اے کہ نئیں۔ اگے جا کے دکھاؤ ذرا۔ تے ایہہ جی لسی، بیٹھ کے، بیٹھ کے، بیٹھ کے بنا، بیٹھ کے۔ تے ایہہ جی دیکھو لسی پی رہے نیں تہاڈے سامنے۔ ٹھنڈی لسی نال ٹھنڈا جی کر رہے نیں، پی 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 تیرا ٹھنڈا ہووے جی۔ تے ایہہ دوستو جرمن شیفرڈ فیمیل اپنی اناٹمی چ اپنے آپ کھڑی اے، بینڈ تسیں واضح چیک کر لو تے کلر کتی دے تسیں دیکھ لو۔ ڈارک کلراں دے وچ بلیک ماسک فیمیل تے نال پاکستانی بلی بچہ۔ اکو ویڈیو دے وچ دو جانور تہاڈے واسطے پپی فار سیل آ جناب۔ لوکیشن فیصل آباد دی اے، کارگو آل اوور پاکستان ہیگا جی۔ پاکستانی بلی، بلیک بچہ تے نال جرمن شیفرڈ فیمیل۔ جس دوست نے لینے ہون رابطہ کرے، صرف سیریس بائر رابطہ کرن، ٹھیک آ۔ 40,000 روپے دی فیمیل ہیگی آ تے 35,000 روپے دا بلی بچہ ملے گا دوستو۔ دونوں اچھیاں بلڈ لائناں دے نیں۔ تے ماں باپ وی تسیں جیہڑے تہانوں میں چیک کرواؤنا واں ایہدے جرمن شیفرڈ فیمیل دے، اوہ وی دوستو تسیں چیک کر لوو۔ تے ایہہ بچے تے فیر تہاڈے سامنے ہے ای نیں۔ آہ تہاڈے سامنے، پی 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 تیرا ٹھنڈا ہووے جی۔ تے ایہہ اوہناں لسی پی گئے جے، دوسریاں نوں پائی سیگی تے دوویں جھپٹ کر گئے نیں لسی۔ تے ایس ٹائم ایہہ دوستو ڈاگ فوڈ کھا رہے آ، نال ددھ وی پی رہے آ۔ ہیلتھی تے ایکٹو نیں، تہاڈے سامنے ایہہ ثبوت آ گیا ویڈیو دے وچ۔ آہ دیکھو جی، black mask female German shepherd. تے تسیں ایہدے پہلے پیرنٹس چیک کرو، فیر تہانوں آپاں اگے فیمیل وی چیک کراؤنے آں اک دفعہ۔ پچھے۔ چل پچھے۔ نہ، نہ۔ کٹ، کٹ، کٹ۔ میکس پچھے، پچھے۔ جی تے دوستو، چیک کر لو جی، female black mask German shepherd female, bend slope ہر چیز تہاڈے سامنے واضح آ جے۔ کدی بنھی نہیں ہیگی، میں کہیا بنھ کے ویڈیو بناؤنے، باقی تھوڑا چھڈ کے وی تہانوں دکھاؤنے آں۔ تے ایہہ پاکستانی بلی جناب، بلیک بچہ، ایہہ وی ٹر پھر رہیا، تہانوں ویڈیو چ نظر آ رہیا دوستو۔ ہیلتھی تے ایکٹو بچے نیں ماشاءاللہ، اور ہیلتھی ایکٹو بچے نیں اور اچھیاں بلڈ لائناں دے بچے آ دوستو۔ تے گرمی وی پرزور تے آ۔ ایدھر میکسی، گڈ گرل میکسی۔ نام ایہدا جی اسی رکھیا میکسی، اگوں ایہدا نام پتہ نہیں کی اے۔ تہانوں کھول کے وی چیک کراؤنا دوستو۔ بینڈ سلوپ ہر چیز تہانوں واضح ہو رہی ہونی اے۔ فیمیل اپنی آپ اپنیاں موجاں چ کھڑی اے۔ بلیک ماسک فیمیل آ دوستو۔ جیہڑا وی دوست لئے گا تے یاد ہی کرے گا کدی پنجابی شوق توں کوئی چیز لئی سیگی، کیونکہ میں اوہی چیز لینا ہوندا جیہڑی مینوں آپ پسند ہووے، فیر اوہدا ویچن دا وی مزہ آندا دوستو۔ ٹھیک اے، اسی کوئی منڈیاں والا حساب نہیں رکھیا ہیگا جی کہ جداں لوک کردے نیں جی، ٹوینٹن مارکیٹ میں تو بھائی 20,000 کا مل جاتا ہے جی۔ میں کہیا جی 20,000 دا ٹوینٹن مارکیٹ چ مل جاندا، فیر سانوں فون کر کے ٹائم ضائع کرن دا کیہڑا رولا دسو؟ اپنا وی ٹائم ضائع کردے نیں، ساڈا وی۔ ٹوینٹن مارکیٹاں چوں انج دیاں چیزاں نہیں لبھدیاں ہیگیاں۔ تے میں حیران آں اس بندیاں توں جیہڑے ویڈیو بنان والے۔ کئی لوک جی ڈاگ جیہے کتے ہون گے، کہن جی ایہہ جرمن شیفرڈ آ۔ او جی میں تاں حیران ہوناں ویڈیو بنان والیاں تے وی، جیہڑے جا کے اوتھے ویڈیو بناؤندے اوہناں دیاں، اوہ گندے گندے کتے ہوندے آ جی، کہہ دیندے آ جرمن شیفرڈ آ جی تے فلاں۔ ایہہ تسی فیمیل چیک کر لو دوستو، کھیل رہی آ، چل پھر وی رہی آ، واک کر رہی آ تہاڈے سامنے۔ نال بلی بچہ وی تہانوں ویڈیو چ نظر آ رہیا ہونا دوستو۔ ایہہ جرمن شیفرڈ فیمیل، 2 مہینے ایج، سٹاک کوٹ دے وچ، سنگل کوٹ چ۔ تے دو ہی کوٹ ہوندے آ جرمن شیفرڈ دے وچ، اک سٹاک کوٹ ہوندا تے اک لانگ کوٹ۔ سٹاک کوٹ مطلب جیہنوں لوک سنگل کوٹ وی کہندے، جیہڑا اصل جرمن شیفرڈ ہوندا، اوہ اصل ہوندا وی ایہی آ۔ تے باقی جیہڑا ہوندا وا لانگ کوٹ، ایہہ تے ڈرامے ہی نیں سارے۔ تے ڈبل کوٹ ہوندا ہی کوئی نہیں ہیگا دوستو۔ ہیلتھی ایکٹو فیمیل آ، چیک کر لوو۔ جس دوست نے لینی ہووے رابطہ کرے، کارگو ہو جائے گا۔ تے دوستاں دی فرمائش تے لبھ کے لیائے آں جناب، 2 مہینے دی ایج دے وچ، 2 مہینے دی ایج دے وچ شیفرڈ دی فیمیل۔ تے ایہہ دیکھ لو دوستو، امید کردے آں کہ دوستاں نوں ویڈیو اچھی لگی ہووے گی۔ پنجابی شوق تے نئے ہو، سبسکرائب کرو، لائک، شیئر، کمنٹ ضرور کرو۔ جس دوست نے لینا ہووے میرے نال رابطہ کرو۔ اودھر دیکھو گرمی نال کی حال ہو گئے نیں ایہناں دے۔ تے باقی نیچے لے کے جانے آں ایہناں نوں۔ ہن دوستو، گرمی دے وچ سب توں بہتر ہوندا تسی ددھ دے وچ یا پانی چ بچیاں نوں گلوکوز پا کے دیوو، ایہناں نوں پانی دی کمی وی نہیں ہوندی ہیگی۔ میکسی۔ ہیلتھی تے ایکٹو بچے نیں۔ پاکستانی بلی چیک کر لو دوستو، بون سٹرکچر کتے دا دیکھ لو تسی، ٹھیک اے۔ نال ہی فیمیل بیٹھی اے، دونوں فار سیل نیں۔ لوکیشن جیہڑی ہیگی اے فیصل آباد دی آ، رابطہ کرو تے کارگو ہو جان گے۔ امید کردے آں اج دی ویڈیو تہانوں اچھی لگی ہووے گی دوستو۔ کمنٹ کریو، پنجابی شوق تے نئے سبسکرائب کریو۔ مزید پیٹس دی کوئی ویڈیو ڈاگ دے متعلق دیکھنا چاہندے ہو تے ساڈے چینل سبسکرائب کرو گے، بیل آئیکن نوں پریس کرو گے تے انشاءاللہ ایسے طرح تہاڈے واسطے اچھی اچھی ویڈیو لے کے آندے رہواں گے۔ کوالٹی والے بچے، کوالٹی والیاں چیزاں، کوالٹی تے کوئی کمپرومائز نہیں ہوئے گا تے ریٹ تے وی کوئی نہیں ہوئے گا جناب۔ چنگیاں چیزاں چنگے پیسے، ماڑیاں چیزاں ماڑے پیسے۔ ایہہ فیمیل دیکھ لوو۔ ٹھیک اے دوستو، ہن ویڈیو دا اختتام کردے آں۔ اجازت دیو اپنے ویر نوں، ملدے آں اک نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔